السلام علیکم جی، اتوار 12 جون سن 2025، صبح دے 11 the time اے۔ میں ایس ٹائم اپنے مہمان خانے بہہ گیا۔ کجھ دوست مینوں میسج اتے، فون اتے ایہہ کہہ رہے سن کہ اسیں آؤنا چاہندے آں، لیکن اساں تہاڈے نال جو کجھ کر چھڑیا وے، اسیں شرمندے آں۔ میرے کول کال ریکارڈ، میسج موجود نیں کہ اک دوست کہہ رہیا سی کہ اسیں اک ایسی برادری نال تعلق رکھنے آں کہ اساں تہاڈے نال بہت مندا کیتا اے، لیکن دل کردا اے آؤن نوں، ملن نوں۔ اسیں تہانوں جاننے آں، لیکن شرمندہ واں کہ جو تہاڈے نال بیہیو اساں کر چھڑیا اے، سو کیویں منہ نال تہاڈے متھے لگیے۔ میسج تے وی، کال تے وی جی ایہہ گل کردے نیں، لیکن میں تہانوں ایہہ دعوت دینا۔ میں اویس ہاں، مینوں اللہ پاک دی ذات نے اینا کر ظرف دتا اے کہ میں تہاڈے آیاں دے نال وی کسے قسم دا کوئی متھے وٹ نہیں پان لگا، تہانوں مندا نہیں بولن لگا، تہاڈے نال گلہ وی نہیں کرن لگا۔ وعدہ رہیا میرا۔ میرے مہمان خانہ دے دروازے تمام پاکستانیاں واسطے، جیہڑے ساڈے مسلمان نیں یا غیر مذہب وی نیں، بھاویں کسے قوم دا اے، کسے ذات دا اے، کسے علاقے دا کوئی وی اے، میں ساریاں نوں دعوت دینا کہ تسیں کھلے دل نال، نجھک ہو کے، بے خوف ہو کے کھلے دل نال آؤ۔ انشاءاللہ تہانوں کھلے دل نال اونج ہی ملاں گا جیویں پہلاں ملدا ساں۔ کیوں کہ میرا مقصد، میرا مشن کوئی تفریق نہیں۔ میرا مقصد تے مشن انسانیت دی خدمت تے جیاں نوں آپس دے وچ جوڑنا۔ سو میں تہانوں ساریاں نوں ویلکم آہنا، خوش آمدید آہنا، ست بسم اللہ، جی آیاں نوں، تسیں آوو۔ اللہ پاک دی ذات تہانوں اپنے حفظ و امان دے وچ رکھے۔ چھوٹیاں چھوٹیاں گلاں، چھوٹیاں چھوٹیاں باتاں اپنے سکیاں بھین بھراواں دے وچ، رشتے داراں دے وچ وی ہو جاندیاں نیں، کوئی بڑی گل نہیں۔ سو اوہناں نوں درگزر کر کے، اگنور کر کے، آپس دے وچ بھائی چارے دا، محبت دا، پیار دا درس دئیے۔ ساڈا ایہہ حق بندا اے کہ اسیں جیویں اللہ کولوں توقع رکھنے آں کہ اللہ رب العزت سانوں معاف کر دے گا ساڈیاں غلطیاں، گناہ درگزر، ایسے طرح اپنے وچ وی ایہہ عادت اپنائیے کہ جے کسے کولوں بائی مسٹیک کوئی گل ہوئی اے تے اوہنوں وڈے ظرف دے نال درگزر کیتا جائے۔ خیر، میں اس پیغام دے نال تہاڈے کولوں اجازت لینا کہ میرا مہمان خانہ ساریاں واسطے کھلا اے۔ تسیں جدوں دل کرے آؤنا، اتوار نوں اے، صرف اتوار والے دن 11 وجے توں لے کے 4 وجے تک تسیں تشریف لے آویا کرو۔ انشاءاللہ ہر اتوار میں تہاڈیاں خدمتاں واسطے، ملاقات واسطے میں ایتھے بیٹھا ہونا، کیونکہ 100 معاملات ہوندے نیں اگے پچھے، سوار، منگل، بدھ، جمعرات، جمعہ، یعنی کہ نہیں بہن ہوندا ہفتے، مطلب کہ باقی دن، اک اتوار ہوندا۔ مینوں وی کئی فنکشن، پروگرام، دعوتاں ہوندیاں نیں اتوار والے دن، لیکن میں تہاڈے دوستاں واسطے بیٹھا ہونا واں کہ تسیں آوو تے اتوار والے دن میں انشاءاللہ تہاڈے واسطے حاضر ہاں۔ سو آؤن توں پہلاں میرا سکرین اتے نمبر تہانوں نظر آؤندا ہونا پیا، اس نمبر دے اتے رابطہ کر لیا کرو کہ صبح اساں آؤنا اے۔ سو مینوں پتہ لگ جائے، کیونکہ تہاڈے ان پانی دا، روٹی ٹکر دا بندوبست وی تے کرنا ہوندا اے نا۔ ہاں جی، فیر اوس حساب دے نال بندہ انتظام کر لیندا۔ سو فیر اک واری ساریاں نوں میرے ولوں بڑا سارا سلام، لو you, thank you, دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے دے حوالے، خوش آمدید، جزاک اللہ۔